آئی دی گفتگو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان و عظمت دے حوالے دے نال اللہ دے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے جتنے صحابہ نے، ہر صحابی عظمت والا ہے، ہر صحابی شان والا ہے، ہر صحابی مقام والا ہے۔ خلاق کائنات وحدہ لا شریک نے میرے نبی دے ہر صحابی نو اپنی رضا دیاں سنداں عطا فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا جڑا میرے نبی دا صحابی ہے انہوں دے اوپر اللہ راضی ہو گیا اور وہ اللہ تے راضی ہو گئے، اور سارے صحابہ وچوں افضل ذات حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذات ہے۔ تمام امت دا اس بات دے اوتے اجماع ہے، تمام امت دے علماء اس بات دے اوتے متفق نے کہ افضل الخلق کے بعد الانبیاء، نبیاں تو بعد اگر کسی دا مقام اور مرتبہ ہے تو ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دا۔ اور خلاق کائنات وحدہ لا شریک نے بھی اپنے لا ریب اور بے عیب کتاب قرآن مقدس کے اندر اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا ذکر بھی فرمایا، محبوب دے غلامہ کا ذکر بھی فرمایا۔ خلاق کائنات وحدہ لا شریک نے ارشاد فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء اللہ رب العالمین الحاکمین نے فرمایا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کے رسول نے والذین معه، اور ہستیاں او پاکیزہ ہستیاں جڑیاں میرے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال نے، یعنی محبوب دے صحابہ، فرمایا او صحابہ دی عظمت کیے، او صحابہ دی شان کیے، او مقام و مرتبہ کیے۔ فرمایا والذین معه، اتنے انہاں دی یہ شان ہے کہ وہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال رہندے نے، انہاں نوں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنگت اور صحبت ملی ہے۔ اللہ نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں اپنی نبوت اور رسالت دے واسطے چنیا، اور محبوب دی خدمت دے واسطے، محبوب دی صحبت دے واسطے اللہ نے محبوب دے صحابہ دا انتخاب کیتا۔ اللہ نے محبوب دے صحابہ نو چنیا اور فرمایا والذین معه اشداء علی الکفار، فرمایا وہ نبی دے صحابی جڑے نے، جڑے نبی دے نال رہن والے نے، وہ کافراں تے سخت نے، اور رحماء بینہم، جدوں آپس کے اندر ملتے نے بڑے ہی نرم دل نے۔ تراہم رکعا سجدا، جدوں انہوں نے ویکھو گے کدی رکوع دے اندر ہون گے، کدی سجود دے اندر ہون گے، یعنی اللہ دی عبادت دے اندر مگن ہون گے۔ یبتغون فضلا من اللہ ورضوانا، مقصد کی ہوئے گا سن اللہ دا فضل مل جائے، اللہ دی رضا مل جائے۔ انہاں دی مقصد کی ہوئے گا، انہاں دی منشا کی ہوئے گی، انہاں دی خواہش کی ہوئے گی۔ فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا، فرمایا وہ اللہ دا فضل تلاش کرتے ہوں گے، اللہ دی رضا دے طالب ہوں گے، جنا بھی کم کرن گے اللہ دی رضا دی خاطر کرن گے۔ اللہ رب العالمین الحاکمین انہاں صحابہ دے اوتے، محبوب دے غلاماں دے اوتے اتنا خوش ہویا، اتنا خوش ہویا، انہاں دی وفاداری دے اوتے، انہاں دی یاری دے اوتے اتنا خوش ہویا، فرمایا تسی اللہ دی رضا طلب کرنا چاہتے ہو، تسی اللہ دی رضا دی خواہش رکھتے ہو، تواڈے سارے کم اللہ دی رضا دے واسطے نے، تے اللہ تانوں اپنی رضا دا سرٹیفکیٹ عطا فرمائے گا۔ اللہ نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں اتے راضی ہو گیا، اللہ اتے راضی ہو گئے، اللہ انہاں تے راضی ہو گیا، اور اللہ تے راضی ہو گئے۔ اور مفسرین کرام فرماتے ہیں کہ محمد الرسول اللہ
اس تو مراد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات ہے۔ اور اگے جو فرمایا نا والذین معہ، او جڑے رسول دے نال نے، ماننے کہ اس تو مراد حضرت ابوبکر صدیق دی ذات ہے۔ اشداء علی الکفار تو مراد حضرت عمر فاروق دی ذات ہے۔ رحماء بینہم تو مراد حضرت عثمان غنی دی ذات ہے۔ اور تراہم رکعا سجدا تو مراد حضرت علی المرتضی شیر خدا دی ذات ہے۔ تو اج چونکہ ذکر حضرت ابوبکر صدیق دا ہوئے گا تو والذین معہ جڑا نبی دے نال ہے، نبی دا کتنا ایک نال ہے، بچپن وچ بھی نبی دے اندر نبی دے نال ہے، جوانی دے اندر بھی نبی دے نال ہے، بڑھاپے دے اندر بھی نبی دے نال ہے، گھر دے اندر بھی نبی دے نال ہے، سفر دے اندر بھی نبی دے نال ہے، ہجرت دی رات ہجرت دے اندر بھی نبی دے نال ہے، غار دے اندر بھی نبی دے نال ہے۔ جدو ساری زندگی نبی دے نال رہا تے نبی نے ساتھ نہیں چھڑیا، نبی نے مزار دے اندر بھی اپنے نال رکھیا، مزار دے اندر بھی نبی دے نال۔ تے فرمایا جدو قیامت نو سب دیاں قبراں کھلن گیاں، فرمایا انا اول من شق الارض، فرمایا سب تو پہلے جدو زمین کھلے گی شق ہوے گی، میں قبر وچوں باہر نکلاں گا تے اس شان دے نال باہر نکلاں گا، سجے پاسے ابو بکر ہوئے گا، کھبے پاسے عمر ہوئے گا، سجے پاسے ابو بکر ہوئے گا، کھبے پاسے عمر ہوئے گا۔ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو وہ مقام و مرتبہ ملیا کہ نبیاں دے اندر حضرت ابراہیم علی نبینا علیہ السلام اللہ دے نبی ہوئے، حضرت ابراہیم دے بیٹے حضرت اسحاق اور حضرت اسماعیل اللہ دے نبی ہوئے، حضرت اسحاق دی اولاد بیٹے حضرت یعقوب اللہ دے نبی ہوئے، حضرت یعقوب دے بیٹے حضرت یوسف اللہ دے نبی ہوئے۔ یعنی چار پشتاں نبوت دے اندر رہیاں، چار پشتاں نبی ہوئیاں، نبیاں دے اندر کسی اور ہوئے مقام نہیں ملیا۔ اور صحابیاں دے اندر حضرت ابو بکر نو یہ مقام حاصل ہے کہ ابو بکر دیاں چار پشتاں نبی دیاں صحابی رہیاں، حضرت ابو بکر خود صحابی، حضرت ابو بکر دے والد حضرت ابو قحافہ صحابی، حضرت ابو بکر دے بیٹے حضرت عبد الرحمن صحابی، اور حضرت عبد الرحمن دے بیٹے بھی صحابی۔ یعنی چار پشتاں حضرت ابو بکر صدیق دیاں نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے شرف صحابیت و سرفراز ہوئیاں۔ صحابہ وچوں کسی ہور نو یہ مقام نہیں ملیا، صحابہ وچوں کسی ہور نو یہ مقام نہیں ملیا کہ چار پشتاں حضرت ابو بکر صدیق دیاں صحابی رہیاں۔ اور جس وقت حضرت ابو بکر صدیق اس دنیا دے اندر جلوہ گر ہوئے، پیدا ہوئے، شرک و بت پرستی دا دور سی، تے چھوٹے ہوندے اپنی والدہ نے آپ بت خانے دے اندر لے گئیاں اور جا کے کہا کہ اے ابو بکر اس بت نو سجدہ کر، اے بت تیرا خدا ہے، کیونکہ بتاں دی عبادت کیتی جاندی سی، بتاں دی پوجا کیتی جاندی سی۔ اب دی والدہ کہنے لگیا کہ ابو بکر اس بت نو سجدہ کر، اے بت تیرا خدا ہے۔ ابو بکر صدیق فرمان لگے اے بت میں بھکھا ہاں، مینوں کھانا کھلا، اگر تو خدا ہے مینوں کھانا کھوا، میں بھکھا ہاں، میرے کول کپڑے نے، مینوں کپڑے دے۔ ہن وہ بت سی، بت کس طرح بولے؟ آپ نے بت نو تھپڑ ماریا، بت زمین دے اوتے آ گیا۔ والد ابو قحافہ کہنے لگے کہ ابو بکر اے تو کی کیتا؟ حضرت ابو بکر صدیق دی والدہ فرمان لگی کہ ابو قحافہ اے ابو بکر جدو میرے پیٹ دے اندر سی، میں اس وقت اگر بت کے سامنے جھکنا چاہتی سا تے ابو بکر میں اس وقت بھی بت کے سامنے نہیں سی جھکن دینا، تو جڑا ابو بکر مینوں بت کے سامنے نہیں سی جھکن دینا، وہ ابو بکر خود بھی بت دے اگے نہیں جھکے گا، وہ ابو بکر خود بھی بت دے اگے نہیں جھکے گا۔ بچپن گزریا، جوانی تجارت کا پیشہ اختیار کیتا، ملک شام تجارت دے واسطے گئے۔ جس وقت ملک شام تجارت دے واسطے گئے تے رستے دے اندر رات ہو گئی، رات دا وقت ہویا تے راتی سفر دے دوران کوئی ٹھہرن واسطے جگہ نہیں، اپنے غلام نے فرمایا کہ کوئی جگہ تلاش کر جسے رات گزاریے۔ تو غلام کہنے لگا کہ دور ہو ایک گرجا نظر آ رہا ہے، عیسائیاں دی عبادت گاہ، اس گرجے دے اندر جا کے اگر رات کو بسر کر لئیے، انہوں کو پوچھ کے اجازت لے کے ابو بکر صدیق اور آپ کا غلام کٹھے ہو کے گئے۔
آپ نے فرمایا کہ اپنے پادری نو پوچھ کہ اساں رات گزارنی ہے، مسافر ہاں۔ پادری دا نوکر باہر آیا، غلام باہر آیا، وہ کہنے لگا کہ اس گرجے دے اندر کسی نو رات گزارن دی اجازت نہیں، کیونکہ ساڈا پادری جیڑا اس کی 300 سال عمر ہے اور رات نو اپنی عبادت دے اندر مگن رہندا ہے۔ ایک دفعہ ایک مسافر آیا، اس نو گرجے دے اندر ٹھہرایا گیا، اس نے گرجے دے اندر کوئی گناہ کیتا جس کی وجہ تو اس کی عبادت دے اندر خلل پیا۔ اس تو بعد اس نے پابندی لا دیتی کہ اج تو بعد کسی نو مسافر نو رات نہیں ٹھہرانا۔ ابو بکر صدیق نے فرمایا جا اس پادری نو کہہ کہ ہر بندہ تے گناہ کرن والا نہیں نہ ہوندا، کہ تو ایک گناہ کرن اگر اس نے کیتا، کوئی نافرمانی کیتی تے جس کی وجہ تو سارے تے پابندی لا دیتی، تے اپنے پادری نو جا کے کہہ دے کہ ہر بندہ گناہ کرن والا نہیں ہوندا۔ اس نوکر نے جدو پادری نو کہا نہ جا کے، تے پادری کہنے لگا جا انہوں بلا کے لیا، انہوں پوچھ کے آ تیرا نام کی ہے۔ وہ پادری دا نوکر جس وقت حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے پیچھے گیا اور آواز دے کے ٹھہرایا کہ اے مسافرو ٹھہر جاؤ، میرا پادری کہندا ہے کہ جاؤ انہوں کو نام پوچھ گیا۔ آپ نے فرمایا میرا نام ابو بکر ہے، والدہ نے میرا نام عبداللہ رکھیا، ابو بکر بھی میرا نام ہے۔ تو وہ پادری جس وقت پادری دا نوکر پوچھ کے پادری کو واپس گیا، وہ کہنے لگا جا پوچھ گیا کسی جگہ تو آئے ہو؟ حضرت بکر صدیق نے فرمایا اسی مکے تو آیا۔ اس نے پھر پوچھا جا پوچھ گیا وہی مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے؟ ابو بکر صدیق نے فرمایا ہاں وہی مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے۔ پوچھا کتنے جا رہے ہو؟ آپ نے فرمایا ملک شام کے اندر تجارت کے واسطے جا رہا ہاں۔ پادری نے اپنے نوکر کو کیا جا اس کو بلا کے لے گیا۔ وہ جس وقت حضرت بکر صدیق اور آپ کا خادم نال ہے پادری کے سامنے گئے۔ پادری نے پوچھا کیڑی جگہ تو آئے ہو؟ فرمایا میں مکے تو آیا ہاں، میرا نام ابو بکر ہے اور میں ملک شام تجارت کے واسطے جا رہا ہاں۔ اور پادری نے اپنی آنکھاں دیا پلکاں نو اٹھایا، ایک پرانی جی پرانے صندوق دے وچوں ایک پرانی جی کتاب کٹ کے لے کے آیا اور کتاب دے ورقے کھولے۔ کدی کتاب دے ورقیاں نو کھولتا ہے، کدی ابو بکر صدیق دے چہرے وال ویکھدا ہے، کدی کتاب نو ویکھدا ہے، کدی ابو بکر صدیق دے چہرے وال ویکھدا ہے۔ ابو بکر صدیق نے فرمایا ہے پادری تیرے کولوں رات ٹھہرن واسطے اجازت منگی سی، کسے نوں رات گزارن دا موقع دے، تو عجیب ساڈے نال مذاق بنا لیا ہے۔ کدی پوچھنا نہ کیے، مسافراں کولوں نہ تیری پوچھے جاندے، کدی پوچھنا پیشہ کیے کتھوں آئے ہو کتنے جا رہے ہو۔ ہن کتاب کھول کے بیٹھ رہا ہے، کدی کتاب دیکھ رہا ہے، کدی میرے وال ویکھدا ہے۔ سیدھی طرح دس رات ٹھہرن دی اجازت دینی ہے کہ نہیں؟ او پادری کہنے لگا کہ ابو بکر ناراض ہونے کی ضرورت نہیں، میں اگر تو تکلیف محسوس نہ کرے، اگر برا محسوس نہ کرے، اپنے پیٹ کو کپڑا اٹھا، میں تو چیز ویکھنا چاہنا وا۔ ابو بکر صدیق نے فرمایا ہے پادری چنگا مذاق ہے، اس طرح تو ساڈے نال کیوں کر رہے ہیں؟ وہ کہنے لگا ابو بکر ناراض ہونے کی ضرورت نہیں، پیٹ کو کپڑا اٹھا، میں ایک نشانی ویکھنا چاہنا ہے۔ آپ نے پیٹ کو کپڑا اٹھایا، پیٹ کے اوتے دل دا نشان سی۔ جدوں دل دا نشان ویکھیا تے وہ پادری کہنے لگا اے ابو بکر تو وہی ہے جس دا ذکر ساری کتاب دے اندر موجود ہے۔ آپ نے فرمایا کون ہو جس کا ذکر کتاب کے اندر موجود ہے؟ تو پادری کہنے لگا میری 300 سال عمر ہے، میں ساری آسمانی کتاباں پڑھیاں نے، ہر آسمانی کتاب دے اندر آخری نبی دا ذکر موجود ہے، آخری نبی دا ذکر موجود ہے، اور جتنے آخری نبی دا ذکر موجود ہے اتنے نال یہ بھی موجود ہے کہ اس کا جڑا پہلا خلیفہ ہوئے گا اس دیا اے نشانیاں ہون گیا۔ میں وہ نشانیاں دیکھ رہا ہاں، ساری نشانیاں تیرے اندر موجود نے۔ اے ابو بکر دستے صحیح تیرا کوئی یار محمد نام دا ہے؟ ابو بکر صدیق نے فرمایا ہاں میرا یار محمد ہے۔ تو وہ پادری کہنے لگا ابو بکر تینوں مبارک ہوئے، وہ محمد اللہ کا آخری پیغمبر ہوئے گا اور تو اس کا پہلا خلیفہ بڑھے گا۔ یعنی اللہ نے اپنے نبی دا ذکر بھی آسمانی کتاباں دے اندر کیتا اور حضرت بکر صدیق دا ذکر بھی آسمانی کتاباں دے اندر کیتا۔ حضرت بکر صدیق اس پادری دے کول رات بسر کیتی، رات گزارن تو بعد ملک شام دے اندر گئے، دل دے اندر بڑی بے چینی پھیلی ہوئی ہے، دل دے اندر
بڑی بے سکونی ہے، سکون نہیں آ رہا، چین نہیں آ رہا۔ ملک شام دے اندر گئے، سامان کچھ بیچیا تے کچھ واپس ہی لے کے مکے دے اندر واپس آئے۔ اس وقت مکے دے اندر واپس آئے تے آ کے دیکھیا فوراً ہی پہلے ابو جہل دے نال ملاقات ہوئی۔ ابو جہل کہنے لگا ابو بکر بڑی مدت دے بعد دیکھا ہے۔ آپ نے فرمایا ہاں میں ملک شام دے اندر تجارت واسطے گیا سا، 6 مہینے بعد واپس آ رہا ہے۔ وہ ابو جہل کہنے لگا ابو بکر تو سیانا بندہ ہے، تیرے بات تو پتا کی معاملہ ہویا؟ آپ نے فرمایا میں تو 6 مہینے بعد آیا، مینو کی پتا مکے دے اندر کی ہویا؟ ابو جہل کہنے لگا تیرے یار محمد نے نبی ہون کا دعویٰ کیتا ہے۔ تیرا یار محمد کہندا ہے کہ جڑے 360 بت کعبے دے اندر رکھے نے اے جھوٹے نے تے ایک خدا جڑا نظر بھی نہیں آتا وہ خدا سچا، اس خدا نو منو، اس خدا نو منو۔ آپ نے فرمایا میں ہن تو سفر تو تھکیا ہوں آیا، سفر تو تھکا گھر جا کے آرام کراں گا تو پھر اس بات پہ غور کریں گے، ویکھاں گے۔ آپ نے اس کے کولو جان چھڑائی، گھر دے اندر گئے، سامان اتاریا، سامان اتار کے گھر سکون نہیں کیتا، فوراً نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گھر وال چلے گئے۔ ام المومنین خدیجہ الکبریٰ دا دروازہ کھٹکھٹایا، پوچھا نبی کریم صلی اللہ علیہ وسلم کے بارے پوچھا محمد صلی اللہ علیہ وسلم کتنے نے؟ حضرت خدیجہ الکبریٰ نے فرمایا ابو بکر کوئی ابو قبیس پر چلے گئے نے۔ حضرت بکر صدیق ادھر ہو گیا کہ کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے، 6 مہینے بعد دو یاراں دی ملاقات ہو رہی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ابو بکر نو سینے دے نال لگایا، سینے دے نال لگا کے حالات دریافت کیتے، خیر خبر پوچھی تے حضرت بکر صدیق عرض کرن لگے کہ محمد صلی اللہ علیہ وسلم میں مکے دے اندر جو کچھ سن رہا ہاں، آپ نے فرمایا ابو بکر جو تو سنیا سچ سنیا ہے، اللہ نے مینوں آخری نبی بنا کے دنیا دے اندر بھیجا ہے۔ ابو بکر صدیق عرض کرن لگے یا محمد جتنے بھی نبی دنیا دے اندر آئے نے ہر نبی نو اللہ نے کوئی نشانی دے کے بھیجی، ہر نبی دی نبوت دی کوئی دلیل دے کے بھیجی، کوئی معجزہ دے کے بھیجا۔ اے محمد اگر تسی اللہ دے نبی بن کے آئے ہو، کوئی نشانی کوئی دلیل؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو بکر وہ ملک شام دے اندر وہ پادری نے جو کچھ کیا سی وہ تو دسے گا یا میں تینوں دساں؟ وہ ملک شام دے اندر جو پادری نے تینوں دسیا سی وہ تو مینوں دسے گا یا میں تینوں دساں؟ بکر صدیق نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کچھ دسن پوچھنے کی ضرورت نہیں، کلمہ پڑھا کے مینوں اپنا غلام بنا لو۔ کلمہ پڑھیا، مسلمان ہو گئے، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال انج لگے کہ قرآن نے فرمایا والذین معہ، وہ ہر ویلے نبی دے نال، ہر ویلے نبی دے نال، ہر وقت نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر بیٹھے تے چہرہ مصطفیٰ نو ویکھی جانا۔ فرمایا مینوں یہ پسند ہے کہ میں مصطفیٰ دے چہرے دی زیارت کرتا رہا، مینوں یہ پسند ہے کہ میں ہر ویلے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے چہرے دی دید کرتا رہا، چہرے دی زیارت کرتا رہا۔ پھر اللہ نے ابو بکر نو پھر وہ مقام عطا فرمایا کہ جتھے اللہ نے اپنے نبی دا مزار بنایا اتھے ابو بکر صدیق دا مزار بنایا، اتھے ابو بکر صدیق دا مزار بنیا۔ یعنی ہر حال دے اندر، ہر جگہ دے اوتے، ہجرت، غار، مزار، بچپن، جوانی، ہر حال دے اندر حضرت ابو بکر صدیق نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال رہے۔ کہ اللہ نے فرمایا والذین معہ، والذین معہ، والذین معہ، کہ او صدیق ہر ویلے نبی دے نال ہے، اور صدیق او صدیق ہے جنہوں صدیق قرآن نے کیا۔ اللہ نے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اللہ نے فرمایا او ذات جڑی سچائی لے کے آئی وہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات ہے، وصدق به، اور او ذات جس نے اس ذات دی تصدیق کی تھی، یعنی ابو بکر صدیق دی ذات نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر کلمہ پڑھیا تے کوئی معجزہ اور طلب نہیں کیتا، کوئی اور نشانی نہیں طلب کیتی، بس مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے علم غیب نو منیا۔
علم غیب نو منیا، یعنی نبی کریم نے فرمایا نا کہ ابو بکر او شام دی گل پادری والی گل میں دساں یا تو دسے گا؟ ابو بکر صدیق نے من لیا جیڑا مکے بیٹھ کے شام دیاں گلاں جاندا ہے وہ فرش تے بیٹھ کے عرش دیاں گلاں بھی جاندا ہے۔ اور نہ چند ٹوٹے کروایا نہ سورج واپس کروایا، صرف اس بات کے اوتے ایمان عقیدہ اور یقین رکھ کے کہ نبی جیڑا نبی ہوندا ہی ہوئے جیڑا غیب دیاں خبراں جانے۔ اگر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے اس معاملے نو اس بات نو جیڑا میرے اور پادری کے درمیان گفتگو ہوئی ہے، اگر نبی اس نو جانتے نے، اگر نبی اس بات نو جان سکتا ہے تو پھر نبی ہے، پھر علم غیب ہے، پھر سچا نبی ہے، اور سچے نبی کا کلمہ پڑھ کے محبوب دی امت کے اندر داخل ہو گیا، اور امت مصطفیٰ کے اندر پھر وہ مقام ملیا کہ ساری امت تو افضل مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ساری امت تو افضل حضرت ابوبکر صدیق دی ذات ہے۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تشریف فرما، ایک عربی ایک پنڈ کا رہن والا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ کے اندر آیا، اس دے کول اونٹ سی، اس نے اونٹ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ کے اندر جدوں آیا، اونٹ نو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دیکھا تے فرمایا کہ اے عربی اے اونٹ مینوں پسند آ گیا، اے اونٹ مینوں بیچ دے۔ وہ کہنے لگا یا رسول اللہ خرید لو۔ آقا نے فرمایا اونٹ دے جا، کل آ کے اس کی قیمت لے جائیں، کل آ کے اس کی قیمت لے جائیں۔ انہوں نے کہا ٹھیک ہے۔ تو باہر نکلیا نا، تو باہر نکلیا تو گلی دے اندر حضرت علی المرتضیٰ شیر خدا دے نال ملاقات ہوگی۔ مولا کائنات نے فرمایا ہاں بھی عربی کتھوں آیا؟ تو کہنے لگا کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ کے اندر گیا سا اونٹ لے کے، اونٹ نبی نے پسند فرمایا ہے تو فرمایا اونٹ دے جا، کل آ کے قیمت لے جائیں۔ حضرت علی المرتضیٰ نے فرمایا کہ چلیا جا، پوچھ کے آ کہ اگر کل تو آئے نبی دے نال ملاقات نہ ہوئے تو پھر پوچھ کے آ کہ یا رسول اللہ اگر تواڈے نال ملاقات نہ ہوئے تو پیسے کدھر کولوں لواں، قیمت کس کولوں لواں؟ عربی بارگاہ رسالت دے اندر آیا، عرض کیتا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تساں فرمایا ہے اونٹ دے جا قیمت کل آ کے لے جائیں۔ یا رسول اللہ میں کل قیمت لین واسطے آیا، اگر اے اللہ دے نبی تواڈے دے نال ملاقات نہ ہوئی تے میرے پیسے کون ادا کرے گا، میری قیمت کون ادا کرے گا؟ سجے پاسے ابوبکر صدیق بیٹھے نے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے عربی اگر میرے نال تیری ملاقات نہ ہوئی تے میرا یار ابوبکر تیری قیمت ادا کر دے گا۔ سنیا تو پھر ٹر گیا عربی باہر جا کے پھر مولا کائنات حضرت علی المرتضیٰ نال ملاقات ہوئی، فرمایا کہ عربی ہاں، تو کہنے لگا کہ میں اللہ دے نبی نے عرض کیتا تے اللہ دے نبی نے فرمایا کہ اگر میرے نال ملاقات نہ ہوئے ابو بکر کو پیسے لویں، ابو بکر تینوں قیمت ادا کرے گا۔ تو عربی کہنے لگا اللہ دے مولا کائنات نے فرمایا کہ عربی جا پھر پوچھ کے آ کہ ابو اگر تواڈے نال بھی ملاقات نہ ہوئے، ابو بکر نال بھی ملاقات نہ ہوئے تو پھر پیسے کدے کولوں لواں؟ تے پھر آیا بارگاہ رسالت دے اندر، اللہ دے نبی نے فرمایا کہ اے عربی اگر میں بھی تینوں نہ ملا، ابو بکر بھی تینوں نہ ملے تو پھر قیمت عمر کولوں لے لویں۔ پھر چلا گیا باہر جا کے پھر مولا کائنات دے نال ملاقات ہوئی، آپ نے فرمایا ہاں، تو کہنے لگا اللہ نبی نے فرمایا میں نہ ہویا تو ابو بکر قیمت دے گا، ابو بکر نہ ہویا تو عمر قیمت دے گا۔ آپ نے فرمایا جا پھر پوچھ کے آ، اگر عمر بھی نہ ملے تو پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ کے اندر آیا، درس کیتا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اگر عمر دے نال بھی ملاقات نہ ہوئے، حضرت عمر بھی نہ مل سکن تے پھر میں اپنی قیمت کدے کولوں وصول کراں؟ اللہ کے نبی نے فرمایا پھر میرا عثمان تیری قیمت ادا کر دے گا۔ حضرت عثمان دا نام سن کے پھر عربی باہر چلا گیا، باہر گیا تو پھر مولا کائنات دے نال ملاقات ہوئی، پوچھا کہ اے عربی کی معاملہ ہویا؟ وہ عربی کہنے لگا کہ اے علی رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ اگر میرے نال ملاقات نہ ہوئے قیمت ابو بکر ادا کرے گا، اگر ابو بکر دے نال بھی ملاقات نہ ہوئے
قیمت عمر ادا کرے گا، اگر عمر دے نال بھی ملاقات نہ ہوئے قیمت عثمان ادا کرے گا۔ حضرت علی نے فرمایا جا پھر پوچھ گیا اگر عثمان دے نال بھی ملاقات نہ ہوئے تو میری قیمت کون ادا کرے گا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ حضرت جس وقت عرض کیتا، اللہ دے محبوب نے فرمایا اے عربی اگر عثمان دے نال بھی ملاقات نہ ہوئے تو پھر قیمت او دے کولو لے لویں جڑا تینوں بار بار بھیجی جاندا ہے، پھر اُس کو لے لویں جڑا بار بار تینوں باہروں بھیجی جاندا ہے، جا پوچھ کے آ۔ یعنی اللہ دے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے یہی ترتیب بیان فرما دیتی کہ نبی تو بعد ابو بکر تو بعد عمر تو بعد عثمان اور عثمان تو بعد مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہم، یعنی نبی تو بعد ابو بکر تو بعد حضرت عمر تو بعد حضرت عثمان اور حضرت عثمان تو بعد حضرت علی المرتضیٰ شیر خدا۔ یہی ترتیب خلافت، یہی ترتیب عصمت۔ اور اگر جس طرح جی حضرت علی پہلے نے حضرت ابو بکر صدیق بعد دے اندر نے، تسی علی نو بعد دے اندر کر دیندے ہو تے بعد دے اندر کرنا علی دی شان گھٹ جاندی ہے، بعد دے اندر آن نال شان نہیں گھٹدی۔ اگر بعد دے اندر آن نال شان گھٹدی ہوندی تے اللہ دے نبی بھی تے آخری نبی بن کے آئے نا، اللہ دے نبی بھی تے آخری نبی بن کے آئے نے، لیکن سارے نبیاں تو شان بلند ہے، سارے نبیاں تو شان عظمت و اعلیٰ عرفہ والا، نالے حضرت علی تے گھر والے نے، مہمان آندے رخصت ہو جاندے نے، مہمان آن کھانا پہلے کھا کے جاندے نے، میزبان بعد کے اندر کھانا کھاندا ہے۔ حضرت علی المرتضیٰ دے داماد رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چچا زاد اور حضرت علی نو اللہ نے اس ترتیب نال رکھیا، اور پھر یہ بھی ترتیب ہے کہ حضرت علی پہلے خلافت مل جاندی تو پھر حضرت بکر صدیق خلافت تو محروم رہ جاندے، کیونکہ جس طرح حضرت بکر صدیق خلیفہ بنے آپ دا وصال ہویا، حضرت عمر خلیفہ بنے آپ شہید ہوئے، حضرت عثمان خلیفہ بنے آپ شہید ہوئے، بعد حضرت علی المرتضیٰ شیر خدا خلیفہ بن گئے۔ یہی ترتیب خلافت، یہی ترتیب عصمت۔ اور صحابہ اور اہل بیت اسی دوواں دی عظمتاں نو سلام کرن والے، اسی اہل سنت و جماعت اسی نبی دے صحابہ دی بھی عظمت دے معترفاں، نبی دے صحابہ دی عظمت نو بھی سلام کرنے ہاں اور نبی دی آل دی بھی عظمت نو بھی سلام کرنے ہاں، کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اصحابی کالنجوم بِأَيِّهِمْ اقْتَدَيْتُمْ اهْتَدَيْتُمْ، فرمایا میرے صحابہ ہدایت کے ستارے نے، جس نے بھی پیروی کرو گے کامیاب ہو جاؤ گے، ہدایت پا جاؤ گے۔ اور فرمایا اتنی دیر تک کامیابی ممکن نہیں جتنی دیر تک تواڈے ہتھاں دے اندر آل مصطفیٰ دا دامن نہ ہوے، یعنی آل مصطفیٰ اور صحابہ کرام رضوان اللہ تعالی مجمعین دونوں دے نال محبت رکھنا یہ ایمان دی نشانی ہے، اور دونوں دی عظمت دا اقرار کرنا یہ ایمان دی نشانی ہے۔ اور ایمان نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو منن دا نام ہے، ایمان نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت اور منن دا نام ہے۔ اللہ نے فرمایا نبی نو منو، اسا نبی نو منیا، نبی نے فرمایا رب نو منو، اسا رب نو منیا، نبی نے فرمایا میری اہل بیت نو منو، اسی اہل بیت نو منیا، نبی نے فرمایا میرے صحابہ نو منو، اسی محبوب کے صحابہ نو منیا۔ یعنی جو نبی نو پسند وہ امتی نو پسند، اگر نبی نو ابو بکر پسند ہے سانو ابو بکر پسند، نبی نو عمر پسند سانو عمر پسند، نبی نو عثمان پسند سانو عثمان پسند، نبی نو علی پسند سانو علی پسند۔ اور علی ولیاں دے امام نے، علی ولیاں دے امام نے، تے ابو بکر ہوئے جڑا علی دا بھی امام ہے، ابو بکر ہوئے جڑا علی دا بھی امام ہے۔ 17 نمازاں نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی زندگی کے اندر حضرت ابو بکر صدیق نے پڑھائیاں، علی پیچھے کھڑے ہو کے پڑھتے رہے۔ ابو بکر صدیق خلیفہ بنے، علی نے بیعت کی تھی، حضرت عمر خلیفہ بنے، علی نے بیعت کی تھی، حضرت عثمان خلیفہ بنے، علی نے بیعت کی تھی، اور حضرت علی المرتضیٰ بعد حضرت خلیفہ بنے۔ یعنی کسی طرح بھی بعد کے اندر آن والے دی عظمت کٹتی نہیں، بلکہ ہر ایک دی شان اپنی ہے اور وراء الوراء ہے، ہر ایک دی عظمت اپنی ہے اور وراء الوراء ہے۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے سارے صحابی، ساڈا ایمان ساڈا عقیدہ کہ حضرت ابو بکر دی الف تو لے کے علی دی یہ تک
جتنے بھی صحابی نے میرے نبی دا ہر صحابی سچا، میرے نبی دا ہر صحابی سچا ہے۔ اور حضرت ابوبکر صدیق دے او نے کہ جنہاں نے دنیا نال محبت نہیں کیتی، اولاد نال محبت نہیں کیتی، بلکہ ہر ایک چیز تو بڑھ کے اپنے نبی نال محبت کیتی۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جنگ بدر ہوئی، جنگ بدر تو بعد حضرت ابوبکر صدیق دے بیٹے حضرت عبد الرحمن نے کلمہ پڑھیا، مسلمان ہوئے، محبوب دی غلامی دے اندر آ گئے۔ ایک دن دونوں باپ بیٹا بیٹھے ہوئے نے، حضرت ابوبکر صدیق بھی تشریف فرما، حضرت عبد الرحمن بن ابوبکر بھی تشریف فرما، گلاں کرن دیا کردیاں حضرت ابوبکر دے بیٹے عرض کرن لگے کہ ابا جان بدر دا مقام سی، بدر دی لڑائی سی، بدر دی جنگ، بدر دا غزوہ سی، اے ابا جان لڑائی کردیا کردہ میں مشرکین دی طرف فسا، تسی نبی دے غلاماں دی طرف فساؤ۔ کئی باری انج ہویا کہ میری تلوار دی بار تھلے تسی آئے، میں باپ سمجھ کے تلوار پیچھے کر دے بار نہیں کیتی، لیکن ابوبکر صدیق نے فرمایا کہ اے بیٹے سن لے، اگر تو میری تلوار تھلے آ جاتا تو میں اے نہ ویکھتا کہ میرا پتر ہے، میں ویکھتا نبی دا مخالف آیا کہ میں تیرا سر تن تو جدا کر دینا، میں اے نہ ویکھتا کہ میرا پتر ہے، میں ویکھتا میرے نبی دے خلاف لڑن واسطے آیا ہے، تو میں تلوار نو نہ روکتا۔ یعنی مال، جان، اولاد سب کچھ تو زیادہ محبت اللہ دے محبوب نال کیتی حضرت ابوبکر صدیق نے۔ پھر اللہ نے انعام بھی عطا فرمایا کہ اس مقام جو تے رکھیا، جس مقام تے اللہ نے اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے رکھیا۔ اللہ رب العالمین حکم الحاکمین سانو نبی دی ہر صحابی، نبی دی اہل بیت دے ہر فرد دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے، اور انہاں دی عظمت اور شان نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ اور اللہ محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقے جڑا نبی دے نال ہو جاوے، اللہ نے فرمایا نا والذین معہ، ابوبکر نبی دے نال ہے، جڑا نبی دے نال ہو جائے، اللہ فرماندا ہے غار دے اندر ان اللہ معنا، جڑا نبی دے نال ہو جائے پھر اللہ بھی اس دے نال ہو جاندا ہے۔ اللہ سانو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال اپنے تعلق نو مضبوط کرن توفیق عطا فرمائے، آمین۔ وما علیہ الا البلاغ۔